لیکن حالی تانی میرے رب دا آرڈر نہیں آیا. اگر اللہ دا آرڈر آوجے تولو رکعت نماز پڑھیے. توجہ کرائے فرش زمین تے حضرت عمر نے رائے دیتی ہے. او دنیا والو حضرت عمر دی رائے کو اللہ نے دا قبول کیتا ہے. توجہ میں کنے فرش زمین تے حضرت عمر رائے نے دا کھڑا ہے. عرش بری تو اللہ قرآن بڑھا کے پٹھیندا کھڑا ہے. رب دا قرآن دے فاتخذ اللہ فاتخذوا من مقام ابراہیم مصلی. قرآن مقدس دے 17 مقام قرآن مقدس دے اندر ای ہو جائے وے کہ فرش زمین تے میرے محبوب دا یار عمر سہیں بولیندا ہا. عرش و برین تے اللہ عمر دی تائید قرآن بڑھاتے پٹھے دا. آکھو سبحان اللہ. آج بھی نادو نفافل کو واجب الطواف دا نا دیتا گئے. جس ویلے بندہ 7 چکر طواف دے پورے کر رہے تے مقام ابراہیم دے سامنے کھڑا تھی تے بیت اللہ نے پاسے منہ کر کے 2 رکعت نماز پڑھے. آئیے قربان ونیا اے او پتھرے جتا حضرت ابراہیم علیہ السلام بیت اللہ دی تعمیر کریں دے یار. جس ویلے تعمیر مکمل ہو گئی ہے, جس ویلے بیت اللہ دی چھت پہ گئی ہے, مسجد بڑھ گئی ہے, دیوارہ مکمل تھی گی رہن ان تو چھت پہ گئی ہے. اللہ دا پیغمبر آدھے ربنا تقبل منا انک انت السمیع العلیم. ایک آواز رکھتے, آواز تھوڑی رکھ, کان نہ کھاوے تاکہ گال سمجھ آوے نا, دھاڑ دھاڑ نہ کرے سپیکر. میں نے دیکھو ٹھیک ہے. جس ویلے بیت اللہ بڑھ گئے, مسجد بڑھ گئی ہے, یہ آواز ٹھیک ہے نا, یہ شور ہوئے نوجوان شور تے خوش تھی نا. ہاں اصل یکا شور جو لئی ودے ہونا ایویں نا, بوفر سے رہتے ایویں نا. ہاں اتنا تا ساکو پتہ ہے ویچ رہا ہوں تو آنے کوئی بات تک ہونا. چاچا نظیر ہاں توجہ کرو. میں بس اے آیت دا ترجمہ کرے دا بل میں جڑی حدیث پڑھیے ایک کو گھٹا, جڑی حدیث پڑھیے ان دا ترجمہ کرے دا. میں نے دیکھو جس ویلے بیت اللہ بڑھ گئے, مسجد بڑھ گئی ہے, اللہ دا گھر بڑھ گئے, ہن پیو تے پتر رب دی دربار دی اندر ہاتھ چاہتے آدن اللہ ربنا تقبل منا. کریم اللہ, رحیم اللہ, مہربان اللہ, اس عمل کو اپنی دربار دی اندر قبول چا کر. اللہ قبول چا کر, مولا قبول چا کر. تو ہی قبول کرنے والا, تو ہی. اگلی گال سنو بڑی سونی آکھیے نے آدن انت السمیع العلیم. اللہ سنن والا بھی تو ہے, جانن والا بھی تو ہے. کیا مانا اللہ دے پیغمبر نے اے جملے کیوں آکھے, سمیع کیوں آکھے, علیم کیوں آکھے؟ کیونکہ جان گنو میرے بھائیوں میرے دوستوں, جیڑے میرے بندہ کوئی اچھا تے نیک عمل کرے دائے تے جیڑا عمل ہو دے دلوں, جیڑا عمل ہو دے اللہ دی رضا والا, جیڑا عمل ہو دے رب دی رضا والا, دنیا دا دکھاوا نہ ہوئے. میرے نبی نے فرمایا میری امت دے لوگو, ایک کھجور اللہ دی رضا دی خاطر صدقہ کرنا تیرا کم ہے. اللہ جانن والا ہے, اللہ دلے دے بھیتے کو جاندہ ہے, اللہ نیتا جاندہ ہے. کیونکہ فرمایا
عمل دا دار و مدار نیت دیوتے تمہاری توجہ میں کرے میں قرآن بیٹھا پڑھدا اللہ دے نبی دا فرمان سنے دا بھی آئے توجہ میں کرے کر حضور نے فرمایا میں نے دیکھو ایک کھجور اللہ دی رضا دیوتے صدقہ کرنا ایک کھجور اللہ دے نام تے دیونا ایک ٹکا اللہ دے نام تے دیونا ایک روپیہ اللہ دے نام تے دیونا آئے آئے ایک کھجور اللہ دے نام تے دیونا میرے مرشد نے فرمایا اور میری امت دے لوگوں رب دی رضا والا ایک ٹکا رب دی رضا والا ایک کھجور دا دانا دیونا تیرا کم میں تے احد پہاڑ جتنا ثواب دیونا محمد خدا دا کم میں عیسیٰ کو ڈاکے اللہ تو علیم بھی ہی تو سمیع بھی ہی تو علیم بھی ہی تے کو پتہ ہے تو جانتا ہے کیسا ہے جرا کم کیتا ہے اللہ تیری رضا دی خاطر ہاں ہاں یہ ہونا چاہیے مسجد بڑھاوے تا اللہ دی رضا ہوئے مدرسہ بڑھاوے تا اللہ دی رضا ہوئے رستہ کھلاوے تا اللہ دی رضا ہوئے کوئی نیک عمل کرے تا اللہ دی رضا ہوئے غریب کو عشر تے زکاة دے تے اللہ دی رضا ہوئے کئی غریب دی ہیلپ کرے تا اللہ دی رضا ہوئے نہ جو فوٹو ہوئے اللہ معاف کرے کوئی غریب دی کوئی ہیلپ کیا کریں دے جام صاحب خان صاحب ملک صاحب چودھری صاحب میاں صاحب احمد نے MBA اے دیکھو ہاتھ جوڑتے یادا کسی غریب دی دل آزاری نہ کیتی کر اوتا بیچارہ غریب ہے اوتا بیچارے تا مجبور ہے تے کلے منگل آیا ہے تو جس ویلے کو اٹا دے دائے داڑے دے دائے روپیے دے دائے کپڑے دے دائے تے نال فوٹو سیشن نے بندے دی نال جھندے امدی او فوٹو چکیں دے کھڑے ہو دے بلکہ یہ فوٹو فیس بک تے دے دا کھڑا ہو دے سوشل میڈیا تے دے دا کھڑا کلو غور بھی کیتی رات کو سن دے کہ اگر اسے غریب دی جگہ میں ہوندہ ہی دی جگہ میں ہوندہ او جڑا غریب بیچارہ دے دا اسے کہ فلانا چودھری صاحب میں کو ہٹا دے دا پہ تے نال فوٹو پہ اور فوٹو دنیا بھی لے دیے فرمایا نا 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 تے عمل کرنا تے رب دی رضا دی خاطر تے عبادت کرنی ہے تے رب دی رضا دی خاطر تے